اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، آج دا سادہ موضوع، آج دا سادہ ٹاپک، آج دا سادہ گفتگو، آج دا سادہ پیغام ہے کہ روز غدیر 18 ذی الحجہ کو صدقہ دیون دا آجر کیا ہے۔ امام علی رضا علیہ السلام ارشاد فرمینن جیڑا بندہ مومن یا مومنہ 18 ذی الحجہ دے روز ایک درہم صدقہ دیں دے، او بیاں دیہاں دے بھی جی میں 1000 درہم صدقہ دے وے، اللہ ایک درہم کو اتنا شمار فرمیں دے۔ بت مولا دیکھ کے فرمینن قسم با خدا اگر لوگ اس 18 ذی الحجہ دے دین دی عظمت کو سمجھ گندے اور این دین دا احترام کریں دے تے لحاظ رکھ دے تو میں امام تو کو فرما رہا اللہ دے ملائکہ اوہی مکرم ملائکہ دا دفعہ این روز مومنین دا آکے رہی مصافہ کرنا۔ اللہ رب العزت امام علیہ السلام دے دسائے ہوئے طریقے دے مطابق ساکو این دی صدقہ خلوص دل دے نال کڈھن دی توفیق اور سعادت سرفراز فرماوے۔ والحمدللہ رب العالمین۔